کبوتر نال گل کیتی۔ اور پھٹے منہ بچیا تیرا، ایسا نہج بچیا۔ مینوں جیہڑیاں تہاڈیاں منہ ہی ایسا جیویں جنازے نال ڈھول بنھیا ہوندا اے۔ نہیں، اوہ دسو۔ خالی گراؤنڈ دا امپائر لگن ڈیا۔ گھم کے ڈگا ہوندا اے۔ نہیں، تسی دوویں کتے فارسی تے نہیں؟ نہیں جی، میں مغل آں ذات دا، ایہہ وی تہانوں میں ویورز دس دیاں، ذات دا میں مغل آں، بھاویں میرا اک سنی ورگا منہ اے، لیکن صحیح کہہ رہے نیں، ذات دے مغل نیں، پر ایہہ لوہے دے چموٹے بناندے نیں، لوہے دے۔ ہاں، خیر تے میرے پہلی واری میرا شاگرد ہویا، جدوں برول پہلی واری ہویا، 8 دن پٹی کرائی اے، کیونکہ اتوں انگلاں سج گئیاں سن۔ تے ایہہ ساڈے بڑی اچھی سونیا جی نیں، ٹھیک اے جی۔ ایہو جیہیاں اکثر تسی بازار چ ویکھو گے، تھوم ویچن والیاں آندیاں نیں، لیکن ایہہ ساڈی خوبصورت آرٹسٹ اے۔ بھاویں ایہدا روح والے بلی ورگا منہ اے، لیکن نہیں۔ جوشی صاحب دا غور نال منہ ویکھو، ایہہ لگدا جیویں کہہ رہے 11 مہینے بعد 11۔